جنت دے وارثانوں میرا سلام، جنت دے وارثانوں میرا سلام، کلمے دے مالکانوں میرا سلام، ازواج نبی اصحاب نبی، ازواج نبی اصحاب نبی، سب جنت دے وارثانوں میرا سلام، جنت دے وارثانوں میرا سلام، جنت دے مالکانوں میرا سلام، تے ساری کائنات دے امام پیغمبر آمین دے لال شاہ امم سلطان مدینہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اے حسین رسول تو وقت نہ کر، اے حسین رسول تو وقت نہ کر، اے حسین سکون رسول دائے، اے حسین رسول تو وقت نہ کر، اے حسین سکون رسول دائے، پہرے دار تے اس قانون دائے، پہرے دار تے اس قانون دائے، جگتے جو قانون رسول دائے، پہرے دار تے اس قانون دائے، جگتے جو قانون رسول دائے، زمین تو لے آسمان تائیں ہر کوئی ممنون رسول دائے، باغی اس نو کہنے شرم تے کر، باغی اس نو کہنے شرم تے کر، او جد جسم چ خون رسول دائے۔ حمد و ثنا کبریائی، یکتائی، بڑائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے، جو کہ ساڑھے سارے دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے۔
علی کل شیء قدیر یفعل ما یشاء، علیم حکیم بڑا ہی باریک بین اللطیف ہے، شین شاہاں دا شہنشاہ ہے، بادشاہاں دا بادشاہ ہے، جس دی اولاد کوئی نہیں، جس دا ماں باپ کوئی نہیں، یکتا ہے اکیلا ہے۔ درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے جنہاں نو اللہ وحدہ لا شریک نے ساڑے واسطے بہترین رہبر رہنما معلم بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا۔ سلام انہاں ہستیاں تے جنہاں نو اللہ پاک نے اے شرف عطا فرمایا ہے، انہاں نے ایمان دی حالت دی اندر نبی پاک دا دیدار فرمایا ہے اور صحابی ہون دا شرف حاصل کیتا ہے۔ تابعین تبع تابعین اولیاء شہداء اصحاب نبی آل نبی اللہ تمام تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ حضرات و حاضرین، بڑی سعادت دی بات ہے مرکزی جامع مسجد عائشہ دے اندر اج 12 جولائی دا خطبہ جمعۃ المبارک آپ احباب دے سامنے اللہ پاک نے سبق سنان دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حاجی عطا الرحمن صاحب حفظہ اللہ تعالی، اللہ انہوں صحت والی زندگی دے اور انہوں دے تمام احباب جماعت، انہوں دے صاحبزادے حاجی محمد جاوید صاحب اور تمام دوست احباب دیاں اللہ محنتاں کوششاں کاوشاں قبول و منظور فرمائے، توشہ آخرت بنائے، ذریعہ نجات بنائے۔ حضرات و حاضرین، قرآن پاک دے اندر ایک موضوع جو کہ بڑی تفصیل دے نال موجود ہے، وہ موضوع نبی پاک علیہ السلام دی آل اولاد دی عظمت شان مقام مرتبہ۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دیاں بے شمار احادیث اور آپ بے فرامین بھی موجود ہیں، لیکن میرے ذمے شان حسنین کریمین سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہما، پیارے علی رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے اور سیدہ فاطمہ تو زہرا دے جگر گوشے، انہاں دی عظمت اور شان بیان کرنا میری ذمہ داری لگائی گئی ہے۔ اللہ پاک صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے ایک بات ذہن نشین کر لینی ہے، کیونکہ اے اسٹیج اے اہل حدیث دا ممبر بڑا ہی ذمہ دار اسٹیج، ذمہ دار ممبر، اسلاف دے منہج محدثین اولیاء، اس پوری امت دے اسلاف، امت تو مراد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لے کے آج تک اور تا قیامت آن والے جتنے بھی اہل السنہ اہل الحدیث کلمہ پڑھنے والے لوگ نے، انہاں دا موقف اور منہج ہمیشہ واضح رہا ہے۔ حضرات و حاضرین، دو لفظاں دے اندر میں گل سمجھا دیاں، جس بندے نے ایمان دی حالت دے اندر سونے نبی پاک دا دیدار کیتا ہے، کلمہ نصیب ہویا ہے، او صحابی بنے ہے، چاہے انہیں نبی پاک نال ایک ملاقات کیتی ہے یا 100 ملاقات کیتی ہے، چاہے انہوں عمل دی توفیق ملیے، مہلت ملیے، زندگی اینی ملیے یا نہیں ملی، کلمہ پڑھیا، نبی دا صحابی بن گیا، حضور دے ہاتھ تے بیعت کر لے،
سانو کسے نو کوئی اختیار نہیں کہ اسی او دے بارے کوئی فیصلہ کریے، او دی تحقیق کریے اور او دی زندگی تے نعوذ باللہ کوئی کیچڑ اچھالیے یا کوئی نازیبا الفاظ کہیے، ساڑی جرت کیے وہ نبی دے صحابہ نے۔ اسی طرح نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا اہل بیت، آپ دے گھر والے، آپ دا خاندان، انہاں دے بارے کسے انسان نو اجازت نہیں کہ کوئی زبان درازی کرے یا کوئی شکوک و شبہات پیدا کرے۔ اس امت دے اسلاف دا، محدثین و محققین دا اے منہج اور موقف ہے جڑا کسے صحابی دے بارے یا سونے نبی پاک دے گھر والیاں دے بارے گل کرنا بعد وچ شک بھی رکھدا ہے او سرے تو ہی مسلمان ہو سکدا، اے اہل حدیث دا موقف ہے۔ لوگوں نے ویسے ہی بڑیاں گلاں بنائیاں اور بڑا واضح ترین موقف۔ میں تھوڑی جی اپنی گفتگو شروع کرن تو پہلے حضرات بات سمجھا دیا کہ اہل بیت کون نے۔ اہل بیت دیاں 3 قسمہ نے، وقت نہیں ورنہ میں قرآن وچوں بے شمار دلائل موجود نے۔ لوط علیہ السلام دی بیوی دا اللہ نے ذکر کیتا تے لفظ اہل استعمال کیتا، موسیٰ علیہ السلام دی بیوی دا ذکر کیتا تے لفظ اہل استعمال کیتا، ابراہیم علیہ السلام دی بیوی دا اللہ پاک نے قرآن پاک دے اندر آیات اتاریاں تے لفظ اہل استعمال کیتا، اور اللہ پاک نے جدوں آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا ذکر فرمایا تے ایتھے بھی لفظ اہل البیت دا لفظ قرآن پاک دی اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل بیت دا لفظ استعمال کیتا ہے۔ حضرات اسلاف دا منہج اور موقف ہے اور صحیح انصاف ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دیاں تمام ازواج امہات المومنین دا تعلق بھی اہل بیت دے نال ہے۔ اہل بیت دیاں 3 قسمہ نے۔ اہل بیت سکانہ، اے دے تو مراد نبی دیاں ساریاں بیویاں۔ جدو بندہ کسی نے ویسے پوچھ دے نا، سناؤ تاڑے گھر والیاں دا کی حال ہے، گھر والے ٹھیک نے، تے گھر والیاں تو مراد صرف بچے ہوندے نے یا کہ بیوی بھی شامل ہوندی؟ بیوی بھی شامل ہوندی ہے۔ تے نبی پاک دے گھرانے دا جدو تذکرہ آیا تے آپ دیاں ازواج دا قرآن وچ اللہ نے خاص کر کے تذکرہ فرمایا ہے۔ حضرات اے پہلی قسم، اور دوسری قسم اہل بیت نسب، قبیلہ بنو ہاشم دے اندروں جننے بھی لوگاں نے اسلام قبول کیتا، جس طرح کہ حضرت زید بن ارقم دے کولوں پوچھیا گیا نبی پاک دے اہل بیت کون نے، تے انہاں دسیا آل علی، آل جعفر، آل عقیل، آل عباس، بنو ہاشم دی اولاد، یعنی حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نسبی رشتہ دار، آپ دیاں پھپھو، آپ دے چچا اور آپ دے جتنے بھی باپ والوں رشتہ دار نے جنہ جنہ اسلام قبول کیتا ہے او سارے اہل بیت اندر شامل نے، اور اے او لوگ نے جنہ اوپر اللہ نے صدقہ حرام قرار دیتا ہے۔ سید خاندان اے او اصل لوگ نے جنہ واسطے اللہ نے صدقہ حرام قرار دیتا ہے۔ اور تیسری قسم اہل بیت ولادت، سونے نبی پاک علیہ السلام دی آل اولاد، آج تک جننے بھی لوگ نے سارے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے۔ نبی پاک علیہ السلام دے بیٹے جو کہ بچپن دے اندر فوت ہو گئے، آپ دیاں بیٹیاں دی اولاد، خاص کر کے آپ دی پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا بطول جنت رضی اللہ تعالی عنہا دی اولاد نو اللہ پاک نے بڑے رنگ لائے نے، بڑے پاگ لائے نے۔ انہاں دی اولاد جو کہ سلسلہ نبی پاک تک اور آج تک اے چلتا آ رہے ہیں، اے سارے دے سارے اہل بیت نے۔ لیکن لوگوں صحیح اہل بیت دی نشانی یاد رکھیا جے، جڑی نبی دی اولاد ہوئے گی انہاں اوپر صدقہ
حرام ہے، لیکن اج کل الٹ معاملہ چلدا ہے کہ جیڑا کہندا ہے میں سید ہاں، مینوں لگدا ہے لے آؤ میرے واسطے مینوں دیو، نہیں، نبی دا گھرانہ سردار گھرانہ ہے، سید گھرانہ ہے، نبی دا گھرانہ عظیم گھرانہ ہے، انہاں نو اللہ پاک نے صدقہ استعمال کرن دی کھان دی اجازت نہیں دیتی، اور انہاں سارے گھرانے دے اندروں خاص کر کے جنہ دا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں ذکر کراں گا، بطول جنت حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے دو پیارے لاڈلے صاحبزادے اور نبی پاک دے دل دا چین حسنین کریمین، انشاءاللہ انہاں دا تذکرہ آپ احباب دے سامنے میں رکھاں گا۔ آپ علیہ السلام دے نواسے نے آپ نو انہاں دے نال بڑی عقیدت بڑا پیار ہے، اور یاد رکھے آجے جنوں نبی نال پیار ہے یقیناً او نبی دے انہاں بیٹیاں نال بھی پیار کردا ہے، جیڑا انہاں حسنین کریمین نال پیار نہیں کردا، محبت نہیں کردا اور کہے میں نبی دا امتیاں اسی انہوں امتی من دے، کوئی بھی کلمہ پڑھن والا انہوں امتی نہیں مننے گا جدے دل وچ نبی دی اولاد دے بارے کوئی شک و شبہ ہوئے گا یا نبی دے اصحاب دے بارے کوئی شک و شبہ ہوئے گا۔ آپ دے بڑے نواسے سیدہ الزہرا دے بڑے صاحبزادے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے، جنہ نے نصف رمضان سن 3 ہجری دے اندر ولادت پائی ہے، سیدنا حسن رضی اللہ تعالی عنہ دی عمر 47 سال ہوئی ہے، اور اسی طرح آپ دے پیارے چھوٹے نواسے سیدہ الزہرا دے صاحبزادے سیدنا حسین رضی اللہ تعالیٰ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ تو 1 سال چھوٹے نے، 4 ہجری 5 شعبان نو انہاں نے ولادت پائی ہے، اور 61 ہجری 10 محرم نو بڑی بے دردی دے نال عراق دی سرزمین تے میرا میدان کربلا دی اندر انہاں نو شہید کر دیتا گیا۔ حضرات و حاضرین، اے نبی پاک دے او نواسے نے کہ جس طرح کوئی حقیقی باپ اپنے بچیاں نال محبت کردہ ہے، نبی پاک نے اس تو بڑھ کے اپنے نواسیاں نال پیار کیتا ہے۔ او دی وجہ کی ہے؟ او دی وجہ ایک تا اے وے کہ آپ دے کول بیٹا کوئی نہیں، دوسری وجہ اے وے کہ آپ نو سیدہ الزہرا نال بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ آپ فرمایا کرتے سن لوگو اے میری بیٹی دے بیٹے نے اور میں محمد دے بیٹے نے، میرے نواسے نے۔ جس طرح ایک نانے نو نواسے دے نال پیار ہوندا ہے، نبی پاک نو ہزاراں گنا بڑھ کے اپنے نواسیاں دے نال پیار سی۔ کنا پیار سی کہ آپ نے انہاں دے عقیقے خود کیتے، نام خود رکھے۔ جدو حضرت حسن پیدا ہوئے، حضرت حسن دا نام حضرت علی نے حرب رکھیا۔ نبی پاک تشریف لے آئے، علی کی نام رکھے آئے؟ سونیو حرب نام رکھے آئے۔ حسین پیدا ہوئے تے نبی پاک دے پیارے صحابی آپ دے دوست و مولا حضرت علی المرتضیٰ نے آپ دا نام حمزہ رکھیا۔ فرمایا علی کی نام رکھے آئی؟ سونیو حمزہ رکھے آئے۔ نبی پاک فرماندے نے علی مینو عرش والے رب دا پیغام آیا ہے، سونیو میں رب نے تاڑے صحابی علی نو تاڑی بیٹی نو 2 خوبصورت بیٹے عطا فرمائے نے، میں رب حکم پہ کرنا وا، ایک دا نام حسن رکھ دیو، دوجے دا نام حسین رکھ دیو۔ عرش والا نام پہ رکھ دے۔ حضرات حسن اور حسین اس تو پہلے حضرت آدم تو لے کے نبی پاک دے زمانے تک نام پایا ہی نہیں گیا۔ پہلی مرتبہ نام حسن رکھیا گیا ہے تے نام حسین رکھیا گیا ہے، تے نبی پاک نال مشابت کنی ہے۔ حضرت علی کہندے نے لوگو گردن تے چہرہ اور کندیاں تک اگر کسی شخص نو سب تو زیادہ نبی دے مشابہ ویکھنا چاہندے ہو تے حسن نو دیکھ لو۔
اگر گردن تو لے کے پاؤں تک سب تو زیادہ کسے نو نبی دے مشابے ویکھنا چاہندے ہو تے پیارے حسین نو ویکھ لو۔ شکل و صورت بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال مل دیئے، اور حضرات اے خاندان ہے کہ نبی کریم علیہ السلام ایک دن نہ اپنی ایک بیوی حضرت ام سلمہ دے گھر موجود نے، اللہ وحدہ لا شریک نے ایک آیت نازل فرمائی ہے اس گھر دے اندر۔ اللہ رب ذوالجلال فرما دے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت۔ اللہ رب ذوالجلال فرما دینے اے میرے پیغمبر دیو بیویو، جویں عورتاں زمانہ جہلیت دے اندر زیب و زینت کر دیاں سن، بہت زیادہ میک اپ کر دیاں سن، زمانہ جہلیت دے اندر بہت زیادہ بن سور کے بازاراں دے اندر نکل دیاں سن۔ اے میرے پیغمبر دیو بیویو، میں رب نے تانوں منع کر دیتا ہے بہت زیادہ زیب و زینت اختیار نہیں کرنی، پردے دے اندر رہنا ہے، نماز قائم کرنی ہے، زکاة دینی ہے، اللہ تے اللہ دے رسول دا کہنا مننا ہے، اللہ رب ذوالجلال دا حکم مننا ہے تے اپنے رسول دی گل مننی جے۔ اللہ فرما دینے آ ساریاں گلاں میں تاں واسطے تانوں دسیاں نے۔ اے میرے پیغمبر دیو گھر والیو، اے میرے پیغمبر دیو بیویو، تساں زکاة بھی دینی ہے، نماز بھی پڑھنی ہے، اللہ دا کہنا بھی مننا ہے، رسول دا کہنا بھی مننا ہے، اس واسطے کہ اللہ فرما دینے میں رب دا ارادہ ہے شیطان دیاں تمام تر گندگیاں، شیطان دیاں تمام تر نحوستاں، شیطان دیاں تمام تر نجاستاں تو میں تانوں پاک کر دے ماں۔ تے لفظ کی بولے آئے اہل البیت، اے پیغمبر دیو گھر والے ہو، نبی پاک تشریف لے آئے نے، آپ نے اپنی چادر اوڑی ہے، آپ نے سلام نے ویکھیا ہے، آپ نو حضرت علی نظر آئے نے، آپ فرماتے نے علی میری چادر دے نیچے آ جاؤ، آپ دیاں نظریں پیاں تے آپ نو پیاری فاطمہ نظر آ گئی ہے۔ او فاطمہ جنہاں نو نبی پاک فرما دینے لوگو، اے فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے، اے فاطمہ میرے دل دا چین ہے۔ حضرت فاطمہ نظر آئیاں، آپ نے سیدہ نو اپنی چادر دے نیچے کر لیا، آپ دے دونوں بیٹے حسنین کریمین نو بھی چادر دے نیچے کر لے آئے تے دعاواں کی پہ کر دینے تے اے آیت پڑھ دے پہنے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ تے دعاواں پہ کر یا اللہ میرے اہل بیت نے اللہ سونے انہاں دی حفاظت فرمانا ہے، یا الہ العالمین میں محمد انہاں نال پیار کرنا، اللہ سونے تو بھی انہاں نال پیار کرنا، تو بھی انہاں نال محبت کرنا۔ نبی پاک دی بیوی ام سلمہ ویکھ دی پئی کہنے لگی سونےو میں سلمہ، فرمایا اعلی مکانی کا، اے سلمہ تو تے اہل بیت
وچ پہلے ہی شریک ہے تیرا تے مطلب ہی گھر والیاں دا مطلب ہی اہل بیت ہے نی سلمان تو تے اہل بیت وچ پہلے ہی شریک ہے اے ساریاں دعاواں تیرے واسطے پہلے ہی موجود نے پھر اعتراض ہوندا ہے حضرت ام سلمہ نو چادر دے نیچے کیوں نہیں بٹھایا او لوگو حضرت علی حضرت ام سلمہ واسطے غیر محرم سن ایک چادر دے وچ نبی پاک علی دے غیر محرم نو نہیں بٹھا سکدے اپنی بیوی نو غیر محرم دے نال نہیں بٹھا سکدے اے تربیت فرمائی اسلام نے لیکن یہ دا مطلب ہے نہیں کہ مومنہ دیاں ماواں اہل بیت وچ شریک نہیں بہرحال قرآن پاک دے اندر بھی بے شمار جگہ تے فضائل و مناقب بیان کیتے آؤ ناؤ دنیا کائنات والے ہو میں نبی پاک دے نواسیاں دا ذکر کرائیں ویکھو نا ایک دن ساری کائنات امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ اینا پیار اپنے نواسیاں دے نال اور دنیا تے اگر کوئی بندہ آج حضرت حسن دے بارے حضرت حسین دے بارے اینا دی امی جان فاطمہ دے بارے اینا دے ابو جان حضرت سید شیر خدا علی المرتضی دے بارے رب کائنات کی قسم کوئی بات کرے شک و شبہ رکھے اور مومن نہیں مسلمان نہیں اور کسے قسم دا بھی ولی نہیں ہو سکدا اور اگر رب دے خاص بندے بننا ہے ولی بننا ہے پھر علی نو مننا پوے گا فاطمہ نو مننا پوے گا حسنین کریمین دے فضائل و مناقب دا اعتراف کرنا پوے گا لیکن نہ پیارے صحابہ کہندے نے ایک دن اللہ دے نبی کریم نماز عشاء ادا کرن واسطے تشریف لے آئے نے عشاء دی نماز پڑھ دے پینے تے آپ انج کر کے آپ دے نال نال آپ دے دونوں نواسے حضرت حسن تے حسین بھی موجود نے اللہ دے نبی کریم سجدے جاندے نے اے حسنین نبی پاک دی کمر تے بیٹھ جاندے نے اوے اتھوں ہی جائز ہویا ہے اگر بچہ چھوٹا روندا ہوئے نا تے ماں چوک کے نماز پڑھ سکتی ہے نبی پاک علیہ السلام نماز پڑھ دینے آپ دی کمر تے حضرت حسن تے حسین چڑھ گئے اور یار 1 سال دا تے 2 سال دا بچہ ہووے یا 3 سالاں دا بھی بچہ ہووے انہوں کی پتا ہوندہ ہے او تے شوق تے نال باپ دی کمر تے چڑھ جاندے نبی پاک نماز پڑھان دے پینے حسنین نبی پاک دی کمر تے چڑھ گئے بڑا پیار کیتا بڑی محبت کر دینے اللہ دے نبی کریم نے انج کر کے جدو نماز مکمل ہوئی ہے اللہ دے نبی کریم نے پکڑے آئے گود وچ بٹھا لے آئے صحابہ دوڑے نماز وچ کتے خلل نہ آگیا جلدی جلدی انہاں بچیاں نو پکڑن لگے آپ فرما دینے ضروہما بی ابی و امی من احبنی فلیحب حاضین او میرے صحابہ میرے ماں باپ انہاں بچیاں تے قربان ہو جامن تسی انہاں نو چھڑ دیو او صحابہ جڑا میرے نال محبت کردہ ہے او دیتے لازم ہے انہاں میرے بیٹیاں نال بھی محبت کرے انہاں میرے پتران نال بھی محبت کرے اے میرے نبی پاک دے نواسے جی حضرت حسین دی گل ہووے آقا دا نواسا علی شان ویکھیا تیراں تھلے پڑھ دا قرآن ویکھیا آقا دا نواسا علی شان ویکھیا تیراں تھلے پڑھ دا قرآن ویکھیا جمعے علی دے گھر
जिगर बतूल दा जम्मे आए अली दे घर जिगर बतूल दा नाज़ा नाल पले आए लाडला रसूल दा नाज़ा नाल पले आए लाडला रसूल दा आका दी चूसेंदा जो ज़बान वेख्या आका दा नवासा आली शान वेख्या। नमाज हो रही है, नमाज हो रही है, मुसलमानों गौर करे जे एक बारी ना जोर दी नमाज हो रही है। अल्लाह दे नबी करीम अलैहिस्सलातु सलाम नमाज पढ़ा रहे ने ते मेरे नबी पाक दे ए नवासे मेरे हुजूर दे कंधियां ते चढ़ गए। इंज करके आपने सजदा फरमाया है ते ऊपर बैठ गए। इन्ना सजदा लंबा कर दिता, नबी पाक ने सजदा लंबा कर दिता। सहाबा सजदा कर करके इंतजार करते रहे। सहाबा कहते ने सानू खतरा लाहिक हो गया है किते अल्लाह दे नबी दी रूह बर्बाद ना कर गई होए। जदों नमाज तो फारग होए असां पुछया सोनियो एडा लंबा सजदा अज तुसां फरमाया है। आप फरमांदे ने ओ मेरे सहाबियो मैं नमाज पे पढ़ांदा सां मेरे नवासे मेरे ऊपर बैठ गए। मेरे नवासे मेरे ऊपर कितना प्यार होएगा नबी नू यार, कोई बंदा सोच सकता है। मेरे नवासे मेरे ऊपर बैठ गए। मैं आखिया मैं सजदा लंबा कर देना, मैं अपने नवासियां ली सवारी बन जाना, चलो इन्हां दा शौक ही पूरा हो जाए। नवासियां दा शौक पूरा हो रहा है ते कितना प्यार होएगा। हदीसां बड़ियां मैं मुहद्दिसीन ने बाकायदा हसनैन करीमैन दे अबवाब बंदी की है। एक दिन अल्लाह दे नबी करीम तिरमिज़ी अबू दाऊद निसाई इब्ने माजा दी रवायत है जुमे दा खुतबा इरशाद फरमा रहे ने ते सामने वेखया है जनाब मां फातिमा ने अपने बेटियां नू खूबसूरत जुब्बे पहना के खूबसूरत हुल्ले पहना के नाना जान दी मस्जिद दे अंदर भेजिया है। जाओ मेरे बेटियो अपने नाना जान दी मस्जिद दे अंदर चले जाओ। मेरे नबी नमाज एवं खुतबा दे रहे ने जुमे दा। सामने देखे आए लड़खड़ांदे होए दोनों बच्चे गिरदे होए लोगों दियां सफा चीरदे होए नाना जान दे कोल आ रहे ने। एक जनाब अगे बढ़दा है पहले नाना जान कोल मैं जावांगा, दूसरा अगे बढ़दा पहले मैं जावांगा। जदों गिरदे गिरदे हुजूर दियां नजरां पईयां मेरे नबी ने खुतबा छोड़ दिता। किन्ना प्यार होएगा नवासियां दे नाल। मेरे नबी ने खुतबा छोड़ दिता, मिंबर तो उतरे ने, आप सफा चीरदे होए गए ने। नवासियां नू सीने नाल लाए, नवासियां नू चुम्या, आप मिंबर ते तशरीफ ले आए ने, अपने कोल बैठा ले आए। अल्लाह दे नबी करीम अलैहिस्सलाम किन्ना प्यार करदे होणगे। एक दिन हजरत उसामा रज़ी अल्लाह ताला अन्हु कहंदे मैं नबी पाक दे कोल गया, शाम दा वक्त है, मैनू कोई आप नाल कम सी ते मैं आप दा दरवाजा खटखटाया। सर्दी दा वक्त है, मौसम है ते हुजूर बाहर तशरीफ ले आए। मैं अपनी बात की थी, आपने चादर ओढ़ी हुई है, महसूस होंदा है चादर दे नीचे कुछ पकड़िया ते मैं पूछ लिया सोनियो चादर दे विच ताड़े कोल की है? अल्लाह दे नबी करीम फरमांदे ने इंज करके चादर हटाई ते फरमाया ओ सामा एक पासे हसन ते दूजे पासे हुसैन, दोनों कंधियां दे नाल आप दे बेटे चिमटे होए ने। आप फरमांदे ने हाज़ानी इबना व इबना इबनाती अल्लाहुम्मा इन्नी उहिब्बहुमा व अहिब्बहुमा व अहिब्बा मैं युहिब्बहुमा। कहंदे मेरे बेटे मेरी बेटी दे बेटे, ऐ अल्लाह मैं ना दोवां नाल प्यार करना वा। अल्लाह सोनिया तू भी इन्हां नाल प्यार करी, जेड़ा इन्हां नाल प्यार
کرے اللہ اونا نال بھی تو پیار کریں. اور لوگوں غور کرے آج حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ایک دن ایک عراق دا بندہ ہے تے سوال پہ کردہ ہے پوچھدہ ہے آندہ ہے عبداللہ بن عمر جی اگر محرم بندہ ہوئے احرام بنیا ہوئے او دے کولوں مچھر مر جائے او دا جرمانہ کیے. عبداللہ بن عمر ہس پہ حضرت عبداللہ بن عمر کہیں دینے او لوگو اے کوفی نو ویکھو نا او مچھر مر جائے او دے جرمانے تے بارے سوال پہ کردہ ہے نبی دے بیٹے نبی دے نواسے نو شہید کر دیتا تے پرواہی کوئی نہیں اج مچھر دے بارے سوال پہ کردہ ہے. حالانکہ میں اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں سنے آئے آپ فرما دینے ان الحسن والحسین ہما ریحانتا من الدنیا. لوگو بے شک حسن تے حسین دنیا دے اندر میں محمد دے دو پھولنے خوبصورت جی میں واقعہ بندہ کسے پھول کولوں خوشبو لیندے نا نبی پاک اپنے نواسیاں نو چوم دے سونگ دے پیار کر دے کدے پیٹ تے بٹھان دے کدے چھاتی تے بٹھان دے کدے اونا لی سواری بن جان دے کدے اپنی زبان چسان دے کدے آپ اونا دی پیشانی چوم دے او یار اینا پیار میرے نبی پاک حضرت سیدنا سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے. ایک دن میں پوچھیا اے اللہ دے نبی کریم جی کیا تانو اینا نال پیارے کیا تانو اینا دے نال محبت ہے. اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم کہنے لگے ہاں ہاں سعد ایت دو میرے پھولنے اینا نال مینوں پیار کیوں نہ ہووے کیویں نہ مینوں اینا دے نال محبت ہووے. او یار کنا پیار ہے اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ویکھو نا ایک دن سفر دے اندر جا رہے نے سفر دے اندر اللہ دے نبی کریم دا قافلہ جا رہا ہے آپ دی بیٹی سیدہ فاطمہ تو زہراوی نالے قافلے دے اندر دو بچیاں دے رون دیاں آوازاں آئیاں نے نبی پاک دے کناں وچ حسن تے حسین دے رون دی آواز پئیے. میرے سونے نبی پاک علیہ السلام نے قافلہ روکیا میرے نبی کولوں برداشت نہیں ہویا. او یار جس نبی کولوں حسن تے حسین دا بچپن وچ رونا برداشت نہیں او میرا نبی انہاں دا خون کیویں برداشت کرے میرا نبی انہاں دا کٹنا کیویں برداشت کرے. آپ فرما دے قافلے والے رک جاؤ بیٹی فاطمہ نو پوچھیا اے میری بیٹی اے میرے بیٹے کیوں پہ روندے نے. ابا جان پیارے ابا جان پیاس لگی ہوئی ہے پانی کوئی نہیں پیا ملدا. اللہ دے نبی فرما دینے او قافلے والے اگر کسے کول پانی ہے تے میرے بیٹیاں واسطے پانی دے دیو. تبرانی شریف دی روایت ہے میرے بیٹیاں واسطے پانی دے دیو. لوگوں نے اپنے مشکیزے اوندے کر دیتے ایک کوٹ بھی پانی نہیں ملیا. بیٹے روئی جا رہے نے بچے جی میں روندے نے بیٹے روئی جا رہے نے. آپ فرما دینے میری بیٹی فاطمہ انہاں بیٹیاں نو مینوں پکڑا. جدوں حضرت حسن حضرت فاطمہ نے اپنی چادر دے نیچوں نکال کے انہاں بچیاں دے نانا جان نو دیتا ہے ادھروں حسین نو پکڑایا. پہلے آپ نے حسن نو سینے نہ لایا ہے اپنی زبان منہ وچوں باہر کڈی ہے او مبارک سچی تے سچی زبان منہ وچوں باہر کڈی ہے. انج کر کے حسن نے آپ نے حسن دے منہ وچ زبان پائی پیارے حسن نے زبان چوس لئی پھر پیارے حسین نے زبان چوس لئی. او دنیا کائنات والے حضرت ابو ہریرہ کہندے میں اپنیاں اکھاں نال ویکھیا ہے انہاں بچیاں دی پیاس بجھ گئی ہے
دوبارہ قافلے دے اندر انہاں بچیاں دے رون دی آواز نہیں آئی، انہاں دے رون دی آواز نہیں آئی۔ کیا بات ہے فاطمہ تے فاطمہ دے پیارے بچیاں دے جدا نام فاطمہ ہے، جدا نام فاطمہ ہے، حسنین دی مائے، جدا نام فاطمہ ہے۔ اہل بیت نہ محبت کرنے والے بیٹھے ہو، جرت نہ بولو، جدا نام فاطمہ ہے، حسنین دی مائے، او رحمتاں دی چھائے، او رحمتاں دی چھائے، حسنین دی مائے، حسنین دی مائے۔ میرا دین ہے محمد، ایمان ہے محمد، میرا دین ہے محمد، ایمان ہے محمد، ہر جان دی میں سنیے خود جان ہے محمد، ہر جان دی میں سنیے خود جان ہے محمد، محمد دی جیڑی جائیں، محمد دی جیڑی جائیں، حسنین دی مائیں، محمد دی جیڑی جائیں، حسنین دی مائیں، ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ، زہرا دا پاک پلہ، ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ، زہرا دا پاک پلہ، پردہ نشین جو گن انہاں عورتاں دی واللہ، انہاں عورتاں دی واللہ، جو میرے کاروائیں حسنین دی مائیں، جو میرے کاروائیں، جو میرے کاروائیں، حسنین دی مائیں۔ پیاری فاطمہ اور آپ دے بیٹے جنتیاں سرداریاں مل گئیاں۔ ایک دن حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، جامع ترمذی دی روایت ہے، ساڈا گھر مدینیوں بارے، میری امی جان نے میں نو پوچھیا حذیفہ کنے دن ہو گئی نبی دا دیدار کیتیوں؟ میں دسیا امی جان بڑے دن ہو گئے، میں نبی پاک نو ملیا ہی کوئی نہیں۔ ماں کہندی جا حذیفہ نبی پاک نو سلام پیش کر کے آ، اپنے واسطے میرے واسطے دعاواں کروا کے آ۔ حضرت حذیفہ کہندے نے میں چلا گیا نبی پاک دے پیچھے مسجد نبوی دے اندر، میں نماز ادا کیتی مغرب دی، مغرب تو بعد میں بیٹھا رہا، آپ دے پروانے آپ دے دیوانے دین سکھن والیاں دا جھرمٹ لگیا ہویا ہے، میری واری کوئی نہیں آئی۔ عشاء دی نماز بھی ہو گئی، عشاء تو بعد حضور مسجد وچوں باہر تشریف لے گئے، میں بھی پیچھے پیچھے چلدا پیاواں، جدوں میری آواز سنیے آپ نے پیچھے ویکھیا کوئی نہیں، بڑے پیار نال پوچھیا حذیفہ سنا اج تیرا کیویں آنا ہویا؟ سونیو امی جان نے بھیجیا ہے تاڈے دیدار لی آیا تے ساڈے گھر واسطے دعا کر دیو۔ کڈے خوش قسمت لوگ نے جنہاں لی دعاواں اللہ دے نبی کریم فرماندے نے، سونیو میرے لی دعا کر دیو، سونیو میری امی جان لی دعا کر دیو۔ آپ فرماندے نے حذیفہ اللہ تیرے تے رحمت فرمائے، اللہ تیری امی جان تے رحمت فرمائے۔ پھر آپ خاموش ہو گئے۔ آپ فرماتے ہیں حذیفہ ادھر میرے قریب آ، میں تینوں ایک گل دساں، ہنے ہنے میرے کول ایک فرشتہ آیا ہے،
ہنے ہنے میرے کول ایک فرشتہ آیا ہے، اس فرشتے نے آ کے دسیا ہے سونیوں میں اللہ کو اجازت منگیاں نے، اللہ سونیاں مینوں اجازت دے دیو میں زمین تے جانا چاہنا، تڑے سونے حبیب نو سلام پیش کرنا چاہنا ہے۔ سونے اللہ جی مینوں اجازت دے دیو تڑے حبیب دا دیدار کرنا چاہنا ماں۔ او فرشتہ آیا ہے آ کے دس کے گیا ہے بھی ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ او فرشتہ مینوں دس کے گیا ہے سونیوں تاڑی بیٹی فاطمہ جنتیاں عورتاں دی سردار ہوئے گی، تاڑے بیٹے حسنین کریمین جنت دے نوجوانہ دے سردار ہونگے۔ جنت دے وارثانوں میرا سلام، جنت دے وارثانوں میرا سلام، کلمے دے مالکانوں میرا سلام، ازواج نبی اصحاب نبی، ازواج نبی اصحاب نبی، سب جنت دے وارثانوں میرا سلام، جنت دے وارثانوں میرا سلام، جنت دے مالکانوں میرا سلام۔ تے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان دے بیٹیاں دیاں گلاں سناندا جاواں یار اے مکنیاں ہی کوئی نہیں۔ ویکھو نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے میں اپنیاں اکھاں دے نال جدوں بھی حضرت حسن نو ویکھنا آنسو جاری ہو جاندے نے، کیونکہ میں ایک دن اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ساں، اللہ دے نبی گھر وچوں نکلے میرا ہاتھ پکڑے آئے ایک راستے تے اسی جا رہے ہاں تے اگوں حضرت حسن مل گئے، نبی پاک نے حسن نو اٹھایا ہے سینے نال لایا ہے پیار کیتا ہے، آ فرما دینے اللہم انی احبہ فاحببہ واحب من یحبہ، اے اللہ ممی دے نال پیار کرنا، اللہ سونیا تو بھی اے دے نال پیار کر، جیڑا اے دے نال پیار کرے اللہ جی او دے نال بھی پیار کرو، جیڑا حسن نال پیار کرے اللہ سونیا او دے نال بھی پیار کرنا۔ حضرت ابو ہریرہ کہندے ایک دن میں گواہی دینا میں ویکھیا نبی پاک تشریف لے آئے، حضرت حسن کھیل رہے حضور نو چمٹ گئے سینے نال لا لیا اپنے نواسے نو، آ فرما دینے انہو سید، او لوگو اے میرا بیٹا حسن سردار ہے، اے دی سرداری دا میں محمد اعلان پہ کرنا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے ایک دن نبی پاک نے بوسے لے بڑا پیار کیتا، اقرا بن حابس یہودی کول بیٹھا ہے کہنا میرے تے 10 پتر نے میں تے کدے کسے نو چومیا ہی کوئی نہیں، آپ نے فرمایا کہ تو چومدا نہیں تے تیرے دل وچ رحم ہی کوئی نہیں، جڑا کسے تے رحم نہیں کردا اللہ بھی او دے تے رحم نہیں کردا، تے کنا پیارے۔ ایک دن نبی پاک نماز پڑھا رہے حسن نبی پاک دے کندیاں تے چڑھ گئے، نبی پاک دے کندیاں تے چڑھ گئے، نماز تو فارغ ہوئے، آپ فرما دے او میرے صحابیو جان دے جے میرا حسن بیٹا کون ہے، اے میرا او بیٹا ہے جڑا مسلمانہ دیاں 2 جماعتاں دی سلو کروائے گا۔ پھر حضرت حسن نے ثابت کیتا، حضرت علی تو بعد خلیفہ بنے، 6 ماہ خلیفہ رہن تو بعد پھر مصر اسلام دا نقصان جدو نظر آیا پیارے حسن نے سلو کی تھی، نبی پاک دی پیشین گوئی پوری کی تھی۔ امام زہبی رحمہ اللہ کہندے لوگو سیدن پیارے حسن بہت بڑے سردار نے،
الامام بہت بڑے امام نے، وسیمن سب تو حسین نے، جمیلن خوبصورت نے، عاقلن عقل مند نے، زرینن سمجھدار نے، جوادن بہت بڑے سخی نے، ممدحن باوقار نے، خیرن نیک سیرت نے۔ اے پیارے حسن رضی اللہ تعالی عنہ نے جنہ دے تذکرے قرآن و سنت دی اندر اس قدر موجود نے۔ لوگو آ جاؤ خوشی دے نال اپنی اولاداں دے نام اہل بیت دے نام تے رکھو۔ کچھ تذکرہ پیارے حسین دا میں کر دیاں رضی اللہ تعالی عنہ، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہی امم سلطان مدینہ آقا دو جگہ ایک دن تشریف لے آ رہے نے۔ یالا بن مرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے، مسند احمد دی روایت کہ اللہ دے نبی کریم ایک دعوت تو واپس آ رہے، آپ نے گلی دے وچ ویکھیا پیارے حسین کھیل دے پے نے۔ جدوں آپ دیاں نظراں پیارے حسین تے پیاں نے، آپ نے انج کر کے بازو پھیلا دیتے نے، بازو پھیلا کے اگے بڑھے، اچھلنا کودنا شروع کر دیتا۔ میرے نبی پاک دے نواسے نے ہسنا شروع کر دیتا، نانا نو دے کے خوش ہونا شروع کر دیتا۔ آخرکار نبی پاک نے پکڑ لیا، سینے نہ لایا ہے، پیارے حسین نو چمے آئے، پیار کیتا ہے تے تین گلاں کیتیاں۔ تین پہلی گل کیتی، فرمایا حسین منی وانا من الحسین، لوگو حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ کتنی بڑی بات ہے، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ یار نانے تے نواسے دا رشتہ، جگر دا خون دا رشتہ۔ تے دوجی گل کیتی، احب اللہ من احب حسینن، یا اللہ میں یہ دے نال محبت کرنا، تمہیں یہ دے نال محبت کری۔ اللہ او دے نال محبت کرے جڑا حسین نال محبت کرے۔ تے تیجی گل کیتی، حسین سبتم من الاسبات، میری اولاد دے اندروں سب تو خوبصورت، میری اولاد دے اندروں سب تو مینوں پیارا، میری اولاد دے اندروں میرے نواسیاں وچوں کیسا نواسا اللہ نے مینوں عطا فرمایا ہے۔ او یار کنا پیار نبی نہیں پیار کر دے، عرشاں والے رب دے نوری فرشتے بھی پیار کر دے نے۔ ایک دن نہ کر دے اندر انج کر کے حسن تے حسین کھیل دے پے نے، اللہ دے نبی مقابلہ بازی کروا رہے نے۔ انہاں دونوں دا مقابلہ ہو رہا ہے، کشتیاں ہو رہی ہیں، حضور خوش ہو رہے نے۔ انہاں دی نانی حضرت عائشہ بھی ویکھ دیاں پیاں نے، اللہ دے نبی کوئی گل کر رہے نے، حسن حسین کو پکڑو، حسن حسین کو پکڑو، حسن آگے بڑھ کے پکڑو۔ نانی انہاں دی عائشہ کہندی ہے، سونے ہو حسن نو کہندے ہو حوصلہ دیندے ہو تے حسین نو کہندے ہی نہیں، حسین تمہیں اگے ود کے پکڑ۔ اللہ دے نبی فرما دے نے، ان جبریل یقول خود یا حسین، نہیں ایسا تینو کی پتہ ہے حسن نو میں کہنا حسین نو پکڑ، حسین نو جبریل کہندا ہے، جبریل کہندا ہے حسین حسن نو پکڑ۔ او جبریل بھی پیار پیا کردا ہے، دونوں بیٹیاں دی کشتی پیا ویکھدا ہے، دونوں دے جنتی مہمان نے۔ اللہ دے نبی کریم فرما دے، ایک دن من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی۔ او لوگو جے دنیا تے کوئی چلدا پھردا جنتی ویکھنا ہے تے میرے حسین نو ویکھ لو۔ دنیا تے چلدا پھردا کوئی جنتی ویکھنا ہے تے میرے حسین نو ویکھ لو۔ حسین نے 6 سال 7 مہینے نبی پاک دے نال گزارے نے۔ پیارے حسین رضی اللہ تعالیٰ 58 سال 2 کم 60 سال عمر پائی۔ ہاں مینوں پیغام ملے اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر عثمانی صاحب واقعہ کربلا بیان کرن گے، اس واسطے میں واقعہ کربلا نو نہیں چھیڑدا، لیکن دعوت فکر دینا وا۔ او دنیا والے ہو
کسے دے پیچھے لگ کے ایویں کتے نبی دی اولاد دے بارے کوئی گل نہ کر بیٹھے آجے، کسے دے پیچھے لگ کے جنہ دے بارے نبی نے فرمایا اور جڑا حسن دے نال بغض رکھے گا، حسین دے نال بغض رکھے گا، گویا کہ انہیں میں محمد نال بغض رکھیا، جنہیں انہاں دونوں نال محبت کی تھی گویا کہ انہیں میں محمد نال محبت کی تھی، جڑا انہاں نال محبت کرے گا میں محمد او دے نال محبت کراں گا، جڑا انہاں نال پیار کرے گا اللہ انہاں نال پیار کرے گا۔ اور لوگو ایویں گلاں بنیاں نے دنیا دی اندر، صحابہ کرام اہل بیت دے دشمن سن نعوذ باللہ، اور اہل بیت صحابہ کرام دے دشمن سن نعوذ باللہ، اور انہاں قصے تے کہانیاں دے پیچھے نہ لگے آجے۔ پیارے ابو بکر صدیق کہندے نے لوگو مینوں نبی دی رشتہ داری اپنی رشتہ داری نالوں پیاری عزیز ہے۔ پیارے عمر نے جبے مگوا کے تمام صحابہ دے بچیاں نوں پہنائے، حسن تے حسین نوں نہ پہنائے، کہندے میرا دل خوش نہیں ہویا، یمن بھیجیا بندہ مہنگے ترین خوبصورت جبے پہنائے، کہندے حسن تے حسین نبی دے دور وچ اے جبے پہن دے سن، اور میں عمر دا ہون دل خوش ہویا ہے۔ اور دنیا کائنات والے ہو جدوں پیارے عثمان نو بلوائیاں نے شہید کیتا، پیارے علی دے کہن تے حضرت عثمان دے پہرے دار بن کے بلوائیاں دا مقابلہ حسن تے حسین نے کیتا، کسے دی کوئی دشمنی نہیں۔ ویکھو نا راستے چ جا رہے نے، حضرت ابو بکر صدیق نبی پاک دی وفات تو بعد عصر دی نماز تو بعد مسجد دے باہر پیارے حسن کھیل رہے نے، انج کر کے صدیق اکبر نے حسن نو کندیاں تے اٹھا لیا اور پیار کیتا، چومیا، سینے نہ لایا، کہنے لگے حسن علی نالوں زیادہ تیری شکل نبی نال مل دی، علی نالوں زیادہ تیری شکل نبی نال مل دی ہے۔ پیارے علی کول کھڑے سن، ایک گل سن کے مسکرا پے، خوش ہوئے، ہنس پے، اور یار اگر کسے دے کولوں کو اونچ نیچ ہو بھی گئی ہے سانو کنے اجازت دیتی ہے اسی اہل بیت تے صحابہ دے فیصلے کرن بہ جائیے۔ اے سوشل میڈیا تے بڑے بڑے سکالر بنے بیٹھے نے، انہاں دے پیچھے نہ لگے آجے، بار ایکو ہی گل ذہن چ رکھو، نہ نبی دے کسے صحابی دے بارے، نہ نبی دے کسے اہل بیت دے وچوں کسے دے بارے ایک فرد دے بارے بھی شک و شبہ نہیں رکھنا۔ حسنین کریمین دے بڑے فضائل نے، بڑا مقام و مرتبہ ہے اور بڑی شان و شوکت اللہ پاک نے جو کہ عطا فرمائی ہے۔ کنی شان و شوکت ہے، حضور نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے۔ گھنٹہ گفتگو سن کے پھر بھی کوئی بندہ کہے کہ پتہ نہیں چلیا حسین کون ہے، پھر اللہ حافظ ہے۔ حضور نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی، ماں حسین دی نبی دی تھیے، ماں حسین دی نبی دی تھیے، اجے بھی پوچھنے حسین کیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین کو دے نبی چپلیا، حسین کو دے نبی چپلیا، حسین راغے علی تے چلیا، حسین کو دے نبی چپلیا، حسین راغے علی تے چلیا۔ اہل بیت دا، اہل بیت دا اے سونا جیے، اجے بھی پوچھنے حسین کیے۔ حسین صبران دا ہاں بہاری، حسین صبران دا ہاں بہاری، حسین سونا قرآن دا کاری، حسین سونا قرآن دا کاری۔
سر کٹا کے نہ کی تسیے اجے بھی پوچھنے حسین کیے پیارے حسین دے نال نبی پاک نو کنا پیارے ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا امی جی دی فاطمہ تے بابا جی دی علیے ہاشمی خاندان اچھی شان ملیے امی جی دی فاطمہ تے بابا جی دی علیے ہاشمی خاندان اچھی شان ملیے اچھائے گرانا اچھا ڈیرائے حسین دا اچھائے گرانا اچھا ڈیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا لوگوں میرا دل میری اکھیاں دا چین لوگوں میرا دل میری اکھیاں دا چین الحسین منی وانا من الحسین بچپن کتنا سنہرائے حسین دا بچپن کتنا سنہرائے حسین دا آقا دیاں کندیاں تے جدو بندے ہونگے آقا دیاں کندیاں تے جدو بندے ہونگے ویک ویک یار اصحاب کہندے ہونگے زلفاں حضور دیاں سیرائے حسین دا زلفاں حضور دیاں سیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا تے میری بات ختم ہو گئی حسنین کریمین بھی کیوں نہ فضلت اعلیٰ ہون کیونکہ نانے دا اینا مقام ہے نانے دی اللہ پاک نے انی فضیل تے اینا مرتبہ بنایا ہے حسن و حسین دے نانے دی نیوں مل دی مثالے حسن و حسین دے نانے دی نیوں مل دی مثالے سخنے نبی دے گھرانے دی نیوں مل دی مثالے رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا سونے نو میراج کرایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نیوں مل دی مثال حسن و حسین دے نانے دی نیوں مل دی مثال نبی دی اولاد تے سب تو خیالی نبی دی اولاد تے سب تو خیالی علی دی اولاد تے سب تو نرالی علی دی اولاد تے سب تو نرالی جگ وچ ایسے گھرانے دی جگ وچ ایسے گھرانے دی نیوں ملتی مثال حسن و حسین دے نانے دی نیوں ملتی مثال او تی انگلی دا جے ہو جائے اشارہ چن ٹوٹ کے تے جڑ جائے دوبارہ چن ٹوٹ کے تے جڑ جائے دوبارہ انگلاں چو چشم چلانے دی نیوں ملتی مثال حسن و حسین دے نانے دی نیوں ملتی مثال اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. بھئی خطبہ شروع ہونے تو پہلے سارے ساتھی اے مسجد دے مہنگائی دے دور دے اندر جو اخراجات نے اے آپ بازوق لوگ ہی پورا کرنے والے ہو، بڑی پہلے بھی محبت کر دے ہو. ہر بندہ اپنی جیب وچ ہاتھ مارے اور مسجد دے نال دل کھول کے تعاون کرے. سارے ساتھی تعاون کریا جے، کوئی ساتھی بھی بغیر تعاون تو نہ جائے.